وحسن أولئك رفيقا. بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے. بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے. کبھی جب کعبے جاؤ گے تو آنا بھول جاؤ گے. بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے. تمہاری آنکھوں کے سامنے جب بیت اللہ ہوگا، تمہاری آنکھوں کے سامنے جب بیت اللہ ہوگا، نظر جم جائے گی اس پر ہر جاؤ گے. مکے کی مدینے کی سوکھی روٹی میں لذت ہے. مکے کی مدینے کی سوکھی روٹی میں لذت ہے. شہنشاہوں کے گھر کا کھانا بھول جاؤ گے. بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے. کبھی جب کعبے جاؤ گے تو آنا بھول جاؤ گے. جس چمن میں مصطفیٰ نے سر کی زلفاں کھولیاں، جس چمن میں مصطفیٰ نے سر کی زلفاں کھولیاں، لے چلی باد صبا خوشبو کی بھر بھر جھولیاں. جے کرنا دیدار مدینے والے دا، جے کرنا دیدار مدینے والے دا، بن جاتا بیدار مدینے والے دا. مشرق مغرب عرش فرش تے، مشرق مغرب جگ سارا، ہر پاسے پر چار مدینے والے دا، بن جاتا بیدار مدینے والے دا. جے کرنا دیدار جنہ جنہ دی چاہت ہے الہ العالمین اس دنیا دی زندگی دے اندر محبوب دا خواب اندر دیدار نصیب فرما دے. میرے نال ذرا مل کے محبت نال پڑھ لو. جے کرنا دیدار مدینے والے دا، جے کرنا دیدار مدینے والے دا، بن جاتا بیدار مدینے
مشرق مغرب جگ سارا عرش فرش تے مشرق مغرب جگ سارا ہر پاسے پر چار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا امیر غریب تے گورا کالا جو بھی ہے امیر غریب تے گورا کالا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والے دا ہر کوئی حبدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا ہر صحابی ہے جنتی میرے کملی والے دا او جنتی ہر یار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا اے حج نمازاں روزے بندیا کس کارے جنیوں دل وچ پیار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا انتہائی مختصر حمد و ثنا دے بعد اللہ ذوالجلال والاکرام جو سارے سارے دے خالق اور مالک نے مالک الملک دا احسان عظیم ہے کہ اس قادر مطلق نے سنو ایسے عظیم الشان عظیم المرتبت سرور کونین خاتم النبیین سید الاولین والآخرین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جن جیسی ہستی اللہ رب العالمین نے اس روئے زمین تے نہ پیدا فرمائی ہے نہ ہی قیامت تک کوئی ان جیسی ہستی آ سکتی ہے مینوں اور تہانوں اللہ پاک نے اس دنیا دی زندگی دے اندر جو سب تو بڑی دولت عطا فرمائی ہے جو سب تو بڑی اللہ پاک نے سانو عظمت اور شان عطا فرمائی ہے مینوں تہانوں اللہ پاک نے اس محبوب پیغمبر دا امتی ہونا نصیب کر دیتا ہے وہ محبوب پیغمبر کہ جنہ دی شان جنہ دا مقام اس قدر بلند ہے کہ خود رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا کرتے سن لوگو انا دعوت ابراہیم وآخر من بشر بعیسی بن مریم سیدنا خلیل اللہ ابراہیم علیہ السلام نے جدو بیت اللہ دی تعمیر مکمل فرمائی اجرت دے اندر مزدوری دے اندر سیدنا ابراہیم علیہ السلام اپنے اس طرح ہاتھ اللہ رب العالمین دی طرف بلند کر کے دعا فرما رہے نے مالک الملک دا قرآن میرے اور تواڈے جد امجد
سیدنا ابراہیم خلیل علیہ السلام دی دعا دا تذکرہ حضرات قرآن مجید سو اپنا ایمان تازہ فرماؤ۔ سیدنا ابراہیم علیہ السلام نے بیت اللہ دی تعمیر جدو مکمل فرمائی نام حضرات مجرد دے اندر مزدوری دے اندر درم و دینار دا سوال نہیں کیتا۔ ابراہیم علیہ السلام نے اس بیابان اس خیر آباد علاقے دے اندر حضرات کسی چیز دا سوال نہیں کیتا، منگیا تے کی منگیا، ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتکا ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انکا انت العزیز الحکیم۔ الہ العالمین تیرا گھر بیت اللہ تعمیر ہو گیا ہے، تیرے بیت اللہ دیا تعمیرات دے کام میں ابراہیم خلیل اللہ نے کیتے، میرے بیٹے اسماعیل ذبیح اللہ نے مزدوریاں کیتیاں۔ الہ العالمین اجرت دے اندر مزدوری دے اندر میں تیرا خلیل دعا کردہ اپنے اس بیت اللہ واسطے محمد الرسول اللہ بھیج دے۔ تے جناب عیسیٰ علیہ السلام نے بھی نا میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے بڑی پیاری خوشخبری دیتی، اپنی قوم نو دسیا اے میری قوم میرے تو بعد ایک ایسا پیغمبر، ایسا رسول، ایسا ہادی مرشد آن والے جنہ دا نام نامی اس میں گرامی احمد سب کو صلی اللہ علیہ وسلم ہوئے گا۔ حضرات میرے تڑے محبوب پیغمبر علیہ السلام اپنے بارے خود ارشاد فرمایا کر دے لوگو، انا سید المرسلین، اللہ پاک نے مینو دنیا تے آن والے جتنے بھی انبیاء اور رسول تشریف لے آئے نے 315 رسول آئے نے، رسول انہوں آکھیا جاندہ ہے جو نئی شریعت نئے احکام لے کر کے آندے نے، اور نبی انہوں آکھیا جاندہ ہے جو پہلی شریعت نو اگے لوگاں تک پہنچاندے نے۔ میرے آقا فرماندے نے انبیاء کرام علیہ السلام دی اس پوری جماعت دا سردار بنایا اللہ پاک نے تے میں محمد مصطفیٰ نو بنایا۔ حضرات میرے آقا فرماندے نے لوگوں انا قائد المرسلین، جتھے سارے انبیاء دی جماعت اکٹھی ہو جائے اتے قیادت اور امامت اللہ پاک نے مینت عطا فرمائیے۔ حضرات کس پیغمبر دے امتی ہو؟ آؤ توجہ فرماؤ، میرے اتارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے، اے دنیا کائنات دے لوگوں کل قیامت دا دن ہوئے گا، اللہ ذوالجلال دے حضور جدو پیش ہو آنگے، اللہ ذوالجلال میری امت دے لوگانو اتنا بڑا انعام عطا فرمانگے، اتنا بڑا اعزاز ملے گا، انا اکثر الانبیاء تبعا یوم القیامہ۔ فرمایا اللہ ذوالجلال دی جنت دے اندر جان والے جتنے بھی لوگ ہونگے، صحیح بخاری دی روایت میرے آقا فرماندے نے اللہ ذوالجلال انہاں نو صفاں دے اندر کھڑا کر لین گے، جتنے بھی لوگ جنتی نے جنت دے اندر جان والے لوگاں دیاں 120 صفاں بنا دتیاں جان گیاں۔ میرے آقا فرماندے نے انہاں لوگاں دے اندروں 120 صفحہ دے اندروں 80 صفحہ صرف میرے امتیاں دیاں ہون گئیاں۔ اللہ اللہ اللہ۔ حضرات کس پیغمبر دے امتیاں؟ میرے تڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے، اعطیتو هذه الآیات من آخر سورة البقرہ
من کنز تحت العرش، اللہ ذوالجلال نے اپنے عرش دے نیچے کچھ قیمتی خزانے چھپا کے رکھے نے۔ میرے تو پہلے او خزانے کسے نبی کسے رسول نو نہیں عطائے، سب تو پہلے اللہ پاک نے انہاں خزانے دے اندروں اگر قیمتی خزانہ دیتے تے میں محمد مصطفیٰ نو عطا فرمایا ہے۔ حضرات وہ کیڑا خزانہ ہے؟ میرا آقا فرماندے نے سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں، میرے بڑے گی محسن، میرے بڑے گی مشفق محترم جناب نمبردار ذوالفقار صاحب مینوں حکم کر رہے سن ابتدا دے اندر ہی قرآن دی تلاوت سنانی ہے۔ آؤ کیڑیاں سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں، آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين۔ حضرات میرے تڑے محبوب فرماندے نے جس بندے نے قرآن پاک دی سورہ بقرہ دی اے دو آخری تلاوت اے دو آخری آیتاں تلاوت فرما لیاں، اللہ ذوالجلال اس بندے نو ہر دنیا دی تکلیف ہر دنیا دے شر تو کافی ہو جاندے نے۔ حضرات آؤ میرے تڑے محبوب پیغمبر نو اللہ پاک نے کی شانہ عطا فرمائیاں۔ میرے آقا فرماندے نے اعطیت 70 الفا، فرمایا اللہ ذوالجلال کل قیامت دا دن ہوئے گا مینوں اعزاز عطا فرمان گے جتنے بھی انبیاء دنیا تے آئے نے ہر نبی اپنی اپنی امت نو جنت دے اندر اپنے نال لے کے جائے گا، لیکن فرمایا میری امت دے کچھ ایسے خوش نصیب لوگ نے جنہاں نو اللہ پاک بغیر حساب و کتاب تو جنت دا داخلہ عطا فرمان گے۔ او کیڑے خوش نصیب ہون گے؟ حضرات انہاں دی علامت کی ہوئے گی؟ میرے آقا فرماندے نے وجوہہم کالقمر لیلۃ البدر، فرمایا انہاں دے چہرے انج چمک رہے ہون گے جویں 14ویں رات دا چاند چمکدا ہے۔ فرمایا اللہ پاک دی جنت دے اندر ایک دروازے دے اندروں 70,000 میری امت دے بندے انہاں چو ہر ایک دے نال مع کل واحد 70 الفا، ہر ایک دے نال پھر 70,000 ہون گے۔ حضرات دنیا
کیلکولیشن دا سسٹم جواب دے جاندا ہے۔ حضرات بعض محدثین نے لکھا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اس حدیث تو مراد 4 ارب 90 کروڑ اس امت دے خوش نصیب بندے آخذن بعضهم بعضا ایک دوسرے دے ہاتھ پکڑ کے اللہ پاک دی جنت دے اندر داخل ہو جان گے۔ کوئی حساب نہیں، کوئی انہاں دے بارے مواخذہ نہیں۔ دنیا تے جو کچھ کیتا حضرات رب نے غلطیاں معاف کر دیتیاں، نیکیاں قبول کر لیاں۔ حضرات قیامت دا دن ہوئے گا، انہاں کو کوئی حساب و کتاب نہیں لیا جائے گا۔ ایک وقت دے اندر جنت دے ایک گیٹ چوں ایک ہی وقت دے اندر سارے چلے جان گے۔ اللہ اکبر۔ حضرات میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نال محبت کرنے والے ہو، میرے آقا دے دیدار دی خواہش رکھنے والے ہو، کیڑا ایسا بندہ ہے جڑا میرے پاک پیغمبر دا کلمہ پڑھدا ہوئے لیکن ان دے دل دے اندر میرے پاک پیغمبر دے دیدار دی خواہش نہ ہوئے؟ ہر بندہ یہ اپنے دل دے اندر تمنا یہ خیال رکھدا ہے اللہ ذوالجلال محبوب دا دیدار عطا فرما دین۔ ہاں لوگوں، دنیا دے اندر اللہ پاک نے سانو نبی پاک دی زیارت تو محروم رکھیا، لیکن میرا ایمان ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال سانو اپنے محبوب دا دیدار ضرور عطا فرما دین گے۔ حضرات آؤ توجہ فرماؤ، اللہ ذوالجلال کیڑے خوش نصیب نے جنہاں نو محبوب دا دیدار عطا فرمان گے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ساتھ اور قرب چان والے ہو، آؤ توجہ فرما دے جاؤ۔ سب تو پہلا بندہ جنہوں اللہ ذوالجلال میرے محبوب دا دیدار نصیب فرمان گے، کل قیامت دا دن ہوئے گا اللہ اس بندے نو میرے محبوب دا ساتھ بھی عطا کر دین گے، محبوب دا دیدار بھی مل جائے گا۔ میرے بڑے محبوب پیغمبر نے فرمایا، صحابہ دی جماعت موجود ہے، میرے آقا فرماندے نے او میرے صحابیو وَدِدْتُ أَنِّي، اے میرے صحابہ انتم اصحابی و اخوانی، تسی میرے صحابہ بھی ہو، تسی میرے بھائی بھی ہو، تسی او جنہ دے سامنے اللہ پاک نے مینوں نبوت دا تاج عطا فرمایا، تسی او جنہ دے سامنے اللہ پاک دی طرفوں آسمان تو جبریل تشریف لے کر کے آندے نے، میں انہاں دی بارے گل کردا، الذین آمنوا بی، الذین آمنوا بی ولم یرونی ولم یرونی، فرمایا او میرے امتی، او میرے منن والے، او مینوں چان والے جنہاں نے مینوں دنیا دی زندگی دے اندر ویکھیا تے کوئی نہیں ہوئے گا، میرا دیدار تے کوئی نہیں کیتا، لیکن میرے تے ایمان لے کے آن والے، سچا ایمان لے کے آن والے، کہ جدا ایمان لے کے آن والے حضرات میرے تڑے محبوب پیغمبر دی ہستی ایسی ہستی جنہ ورگا اللہ پاک نے دنیا تے کوئی دوسرا انسان نہیں بنایا، او محبوب جنہ دے بارے اللہ پاک دا قرآن جگہ جگہ تے اعلان فرما رہے ہیں، کتے فرمایا وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ حضرات کی تے اللہ ذوالجلال دا قرآن بولیا، بسم اللہ الرحمن الرحیم، ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك۔ حضرات کس محبوب دی گل کر رہے ہیں؟ محمد دیا کی تعریفاں سناواں،
صلی اللہ علیہ وسلم آقا دیا کی تعریفاں سناوا مکی دیا کی تعریفاں سناوا محمد دیا کی صلی اللہ علیہ وسلم سر بولو سارے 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 درود پاک پڑھو باہر پیدا کرو محمد دیا کی تعریفاں سناوا اندی کالی کملی تو قربان جاوا محمد دیا صلی اللہ علیہ وسلم حضرات کس محبوب دے امتیو بڑا ظلم مکے دے ظالم کموں دے وچ راواں دے سن او کنڈے بچھان دے منگیاں او نالے منگیاں او نالے بھی سونے دعاواں محمد دیا کی تعریفاں سناواں ہوندی کالی کملی تو قربان جاواں حضرات میرے محبوب تے ایمان لے کے آن والا کس بات تے ایمان لے آن والا ساری کائنات دی صداقت ایک پاسے ساری دنیا دے جتنے لوگ نے حضرات جتنا بھی سچ بول لین جتھے انہاں دی سچائی دی انتہا ہوندی ہے اوتھے میرے محبوب دی صداقت دا آغاز ہوندا ہے عبداللہ بن سلام آیا نا نبی پاک علیہ السلام جدو مدینے تشریف لے کر کے آئے پتہ چلیا دوڑ کے آئے فرماندے نے فلما تبینت وجہہ جدو میں نبی پاک علیہ السلام دے چہرے مبارک نو ویکھیا تے میری زبان گویا ہوئی میں زبان چوں بے ساختہ بول اٹھیا ان وجہہ لیس بوجہ کذاب ایسا مبارک چہرہ کدے جھوٹ نہیں بول سکتا حضرات کس بات تے ایمان لے کے آنا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے انا خاتم النبیین لوگو اللہ پاک نے منو خاتم النبیین بنایا ہے حضرات قرآن بول دا ہے ما کان محمد ابا احد رجالكم ولكن رسول الله ولكن رسول الله ولكن رسول الله وخاتم النبيين میرے آقا فرماندے نے لوگو اللہ ذوالجلال نے میرے ذریعے نبوت دے اس محل نو مکمل فرما دیتا ہے میرے بعد ان کوئی نبی نہیں آ سکدا میرے بعد کوئی رسول نہیں آ سکدا ہاں ہاں قیامت تے آ سکدی ہے پر کوئی نبی نہیں آ سکدا حضرات سب تو پہلا خوش نصیب ہوئے جن میرے آقا علیہ السلام خود ملاقات کرن دی جن نال ملن دی میرے آقا خود خواہش پیدا کر رہے نے اپنے صحابہ دے سامنے اپنی خواہش دا اظہار کر رہے نے او خوش نصیب بندہ جڑا صحیح معنی دے اندر سچا اور سچا ایمان لے کے آندے میرے پاک پیغمبر نو نہ بھی دنیا چ دیکھیا ہوئے گا اللہ قیامت دا دن ہوئے گا محبوب دا ساتھ عطا فرما دیں گے آؤ دوسرا خوش نصیب میں صرف 10 بندے بیان کرنے کیوں نہیں تھکتے نہیں گئے ہو صرف 10 بندے دسنے نے دعا کرو اللہ پاک سانو انہاں 10 خوش نصیباں شامل کر دے او خوش نصیب بندے کہ جنہاں نبی پاک علیہ السلام دا ساتھ بھی ملے گا نبی پاک دا دیدار بھی ملے گا کہو سبحان اللہ حضرات آؤ توجہ فرماؤ دوسرا خوش نصیب بندہ جنہوں میرے پاک پیغمبر دا ساتھ بھی ملے گا دیدار بھی ملے گا میرے آقا علیہ السلام نال سچی محبت کرنے والا
انج دی محبت کرن والا کہ دنیا دے اندر کسے دے نال بھی اولاد ہوئے پھر بھی بیوی ہوئے پھر بھی بہن بھائی ہون رشتے دار ہون ماں باپ ہون ہر رشتے تو زیادہ بڑھ کے محبت ہوئے تے محمد مصطفیٰ نال ہوئے۔ میرے آقا فرماندے نے جس بندے نے دنیا دی زندگی دے اندر سب تو بڑھ کے میرے نال پیار کیتا ہوئے گا، آئے نا میرے پاک پیغمبر دیکھ صحابی سیدنا صوبان سب کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ، اینج دوڑ دے آئے نا میرے پاک پیغمبر صحابہ دی جماعت بیٹھی ہوئی ہے، اینج میرے آقا علیہ السلام دے سامنے آ کے کھڑا ہو گیا، آندے نال میرے آقا دا چہرہ ویکھیا، چہرے تے مسکراہٹاں آ گیا، مسکران لگ پے ہسن لگ پے، میرے آقا بڑے خوش ہوئے۔ کچھ دیر گزری نا میرے آقا علیہ السلام دیا نگاہاں اپنے صحابی سیدنا صوبان رضی اللہ تعالیٰ عنہ دے چہرے تے پیاں، دیکھیا میرا صحابی میرے پاک پیغمبر دا صحابی زارو کتار روئی جا رہے ہیں، اندے ہنجو اندے آنسو رکن واسطے نہیں، حضرات اتنے رو رہے نے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے او میرے صحابی تو پہلے آئے مسکرائے ہسن لگ پہ ہسے، میں بڑا خوش ہویا، لیکن کچھ دیر تو بعد میں دیکھیا تو روئی جا رہے ہیں، مینو انہاں دونوں چیزاں دا سبب تے دسو نا، مسکرائے کس واسطے ہن روندے تے کس واسطے؟ صحابی فرماندے نے اللہ دے پاک پیغمبر جی میں اپنی زندگی دے اندر دیکھیا ہے جدوں بھی میں پریشان ہونا وا، جدوں بھی میرے دل دے اندر کوئی غم پریشانی آندی ہے میں دوڑ کے تواڈے کول آنا۔ ماشاءاللہ اہلاً وسہلاً مرحبا۔ آج دے ساڈے مہمان خصوصی محترم جناب فضیلت الشیخ مولانا اعجاز الرحمان محمدی صاحب تشریف لائے نے، اللہ پاک انہاں دی زندگی چ علم و عمل دے اندر برکت عطا فرمائے۔ حضرات توجہ فرما، چند باتاں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابی دسو نا مسکران دی وجہ کی ہے، رون دی وجہ کی ہے؟ صحابی فرماندے نے اللہ دے پاک پیغمبر جی میں جدوں بھی پریشان ہونا میں دوڑ کے تہاڈی خدمت دے اندر حاضر ہونا، تہاڈا دیدار ہوندا ہے میری پریشانیاں خوشیاں دے اندر تبدیل ہو جاندیاں نے، میریاں بیماریاں شفاواں اندر بدل جاندیاں نے، میرے دکھڑے سکھاں دے اندر بدل جاندے نے، لیکن بیٹھیاں ایتھے تہاڈے کول میں آیا تہاڈا دیدار کیتا، انی ذکرت موتی و موتکا، اے اللہ دے پاک پیغمبر جی میرے دل دے اندر خیال آیا ایک وقت آن والا ہے محبوب جی میں بھی دنیا تو چلے جانا ہے، یہ موت دا ایسا فیصلہ ہے، یہ موت دا ایسا اٹل فیصلہ ہے جیڑا کہ تہاڈے تے بھی ایک دن آ جانا ہے محبوب جی، کل قیامت دا دن ہوئے گا، تسی بھی اللہ پاک دی جنت دے مہمان ہوو گے، انبیاء دے نال تہاڈا مقام ہوئے گا، رفعت مع النبیین، اللہ پاک تانوں نبیاں دے نال بلند و بالا مقام تے فائز فرما دین گے۔ میں تہاڈا امتی، میں تہاڈا صحابی اگر جنت دے اندر چلا جانا، جنت دے اندر جان تو بعد اگر میرے دل دے اندر خواہش پیدا ہوئے میں تہاڈا دیدار کراں، میں تہاڈے نال ملاقات کراں، مینوں دسو جنت دے اندر ملاقات کنج ہوئے گی؟ میرے پاک پیغمبر فرماندے نے دس ہاں میرے صحابی تیرے دل دے اندر میرے بارے کنا کو پیار ہے؟ صحابی فرماندے نے واللہ انکا لأحب الیہ من نفسی و اہلی و مالی، اے محبوب پیغمبر جی میرے دل دے اندر تواڈے نال اینی محبت ہے، اینا پیار ہے، میں اینی محبت اپنی اولاد نال نہیں کردا، میں اپنے والدین نال اینی محبت نہیں کردا، حتیٰ کہ میری جان بھی اینی مینوں عزیز نہیں ہے جنہ کہ مینوں تواڈے نال پیار ہے، جنی میں تواڈے نال محبت کردا واں۔ حضرات میرے پاک پیغمبر فرماندے نے او میرے صحابی پھر خوش ہو جا، انت مع من احببتا، جن دے نال دنیا چ محبت کیتی ہوئے گی اللہ ان دا ساتھ بھی عطا کر دین گے، دیدار بھی مل جائے گا۔
حضرات آؤ توجہ فرماؤ، تیسرا خوش نصیب بندہ میرے تڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی آیا نام سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ نام اس حدیث نو روایت کر دیا نے، میرے پاک پیغمبر علیہ السلام کو آیا نام آ کر کے اپنی محبت دے اظہار کری جا رہا ہے۔ میرے آقا علیہ السلام کچھ دیر واسطے خاموش ہو گئے، کہنے لگا اللہ دے نبی جی میں اپنی اولاد نالوں بڑھ کے، اپنے ماں باپ نالوں بڑھ کے، اپنی جان نال بھی بڑھ کے تواڈے نال پیار محبت کردا۔ میرے آقا علیہ السلام کچھ دیر واسطے خاموش ہو گئے۔ صحابی فرماندے نے انج لگیا جویں پاک پیغمبر تے آسمان تو وحی دا نزول ہو رہا ہے۔ اللہ اللہ اللہ، حضرات میرے پاک پیغمبر علیہ السلام کچھ دیر تو بعد بولے، فرمایا او میرے صحابی او محبت دا اظہار کرنے والے آ، یاد رکھ میری محبت دا معیار ہونا چاہیے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ میرے نال محبت دا معیار ہے، میرے نال سچی اور سچی محبت ہے، زندگی دے اندر میری اطاعت کر کے آئی، زندگی دے اندر میری پیروی کر کے آئی۔ حضرات دوستو توجہ فرماؤ، اطاعت دا لفظ طوعاً تو ہے، طوعاً دا معنی ہوندا ہے دل دی خوشی نال کوئی بات تسلیم کرنا۔ جڑا بندہ اپنے دل دے اندر نبی پاک دی سچی محبت رکھدا ہے اور پھر نبی پاک علیہ السلام دا حکم سامنے آ جائے اور پھر انہوں قبول کرے اور ان دے دل دے اندر ایک خوشی دی لہر پیدا ہو جائے کہ یارو میں کتنا خوش نصیب ہاں، میں ہن جڑا کام کراں گا اے نبی پاک علیہ السلام دی اطاعت دے اندر، نبی پاک دی اتباع دے اندر ہوئے گا، میں نبی پاک دا متبع اور مطیع اور فرما بردار بن کے زندگی گزاراں گا۔ پہلی زندگی جویں دی بھی گزر گئی سو گزر گئی۔ حضرات آج دنیا دے اندر اسی دیکھ دے ہاں ہر انسان ہی نبی پاک علیہ السلام نال محبت دے دعوے کر رہے ہیں اور اپنی اس محبت دے انداز اور معیار نو چیک نہیں کردا، بس محبت محبت۔ کسی نے محبت چند دن جھڑیاں لگائیاں، محبت دا معیار ختم ہو گیا۔ کسی نے چند دن جناب کوئی جلسے میلاد کروائے، محبت دا معیار ختم ہو گیا۔ کسی نے جناب محبت دا انداز کس انداز دے اندر حضرات میرے پاک پیغمبر نال محبت کیے، نبی پاک دا حکم آ جائے آؤ میں اپنی طرفوں نہیں بلکہ قرآن کا فیصلہ سنا دینا۔ وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ اللہ فرماندے نے جن نے کلمہ پڑھ لیا ہے، جن نے میں اللہ نو حاجت روا مشکل کشا ایک داتا تسلیم کیتا ہے اور میرے آخری محبوب پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو آخری نبی اور رسول تسلیم کر لے، فرمایا ہن ان دی زندگی دے اختیارات، ان دی اپنے جناب خواہشات، ان دی قوم دے ان دے جناب رسم و رواج، یہ سارے دے سارے فرمایا ایک پاسے لگ گئے نے۔ ہن اختیار چلے گا یا عرش والے رحمان دا چلے گا یا محمد مصطفیٰ دا چلے گا۔ اللہ اکبر۔ حضرات آؤ بڑا ہی لمحہ فکریہ ہے،
میں اختصار دے نال 6 گلاں تانوں ایسیاں دسنا چاہواں گا کہ جنہاں 6 گلاں نوں سامنے رکھ کے میں اور تسی فیصلہ کر سکتے ہاں اسی نبی پاک دی اطاعت فرما برداری کر رہے ہیں کہ نہیں کر رہے. کیوں جی وہ 6 گلاں یاد کرنیاں چاہیے نے کہ نہیں؟ اللہ اللہ اللہ. آؤ توجہ فرماؤ. پہلی بات، امام ابن تیمیہ رحمۃ اللہ علیہ نے ایک زاویہ ایک راز ذکر کر دیتا ہے. ہر بندہ محبت کا دعویٰ کردیا ہوا کہندا میں نبی پاک دی اتباع کر رہا، میں پیروی کر رہا، فلاں جڑا گستاخ رسول ہے، فلاں نافرمان ہے. نہیں نہیں پیارے بھائیو، سب تو پہلے اپنے آپ نو چیک کرو. ان تکون العبادۃ موافقۃ للشریعہ فی سببها وفی جنسها وفی قدرها وفی کیفیتها وفی زمنها وفی مکانها. اگر تواڈے عمل دے اندر 6 چیزاں موجود نے، پہلی چیز جیڑا بھی عمل کردے ہو، اگر اس عمل دے اندر تسی عید پڑھدے ہو، عید الفطر ادا کردے ہو، عید الاضحیٰ پڑھدے ہو، چیک کرنا ہے اندہ سبب کی ہے. کیا اندہ سبب قرآن و حدیث دے اندر بیان ہویا ہے؟ ہاں، عید الفطر دا سبب نبی پاک علیہ السلام نے فرمایا جدو بندہ 29 یا 30 روزے رکھدا ہے، اللہ اپنے بندیاں نو مزدوری اجرت دین واسطے ایک میدان چ جمع کر لیندے نے. سبحان اللہ. عید الاضحیٰ دا اسی طرح ایک اور مثال نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ گھروں سفر کرن لگے یا گھر واپس آئے، فرمایا انہوں چاہیے گھروں جان لگیا بھی گھر واپس آن لگیا بھی 2 رکعت نفل نماز پڑھے. سبب بیان ہو گیا ہے. جڑا بندہ گھروں جان لگیا 2 رکعت نفل نماز پڑھتا ہے، میرے پاک پیغمبر دی سنت ہے. حضرات تو کھلے چہرے کہہ سکتا ہے میں نبی پاک دی سنت تے عمل کر رہا ہاں. تے کوئی بندہ اپنے گھر دے اندر 4 کمرے 5 کمرے ہون، ہر کمرے چ وڑ کے 2 رکعتاں نفل پڑھے اور کہے جی میں نبی پاک دی سنت تے عمل کر رہا ہاں، کیا اسی کہہ سکتے ہیں جی یہ سنت ہے؟ پہلی چیز پیارے بھائیو، سبب وہ ہونا چاہیے جو قرآن و حدیث دے اندر بیان ہویا ہو. دوسری چیز وفی جنسہا، جیڑی جنس جو چیز اللہ اور ان دے رسول نے بیان کر دیتی ہے، اگر اسی او اختیار کرانگے تے ساڈا عمل سنت دے مطابق ہوئے گا. مثال دے طور تے قربانی دا موقع آندا ہے، کوئی بندہ کہے جی آج کل جڑا ہے نا سب تو لذیذ مزیدار گوشت ہے تے ہرن دا ہے، لہذا اس سال میں قربانی ہرن دی کران گیا. کیوں جی اوندا ہرن قربانی کرنا کیا سنت دے مطابق ہوئے گا؟ لحم الدجاجہ، کو بندہ کہے جی مرغے دا گوشت مینوں بڑا پسند ہے، میں قربانی دے اندر ہے کہ مرغا کرنا ہے. کیوں مرغا قربانی دے لگ سکتا ہے جی؟ وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسَكًا لِيَذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَى مَا رَزَقَهُم مِّن بَهِيمَةِ الْأَنْعَامِ. امام ابن حجر اسقلانی رحمہ اللہ نے لکھا ہے أَنَّهُ لَا يَجُوزُ فِي الْأُضْحِيَةِ إِلَّا الْإِبِلُ وَالْبَقَرُ وَالْغَنَمُ. قربانی دے اندر اونٹ مذکر ہوئے مؤنث ہوئے، گائے مذکر ہوئے مؤنث ہوئے، بھیڑ بکری مذکر مؤنث ہوئے، اے تے قربانی ہو سکدیاں نے. اس تو علاوہ کوئی اور جانور جتنا مرضی مزیدار لذیذ ہوئے قیمتی ہوئے قربانی کریے ان دی قربانی ہو سکتی نہیں. تیسری چیز آؤ پیارے بھائیو، وفی قدرہا، مقدار ہونی چاہیے جو اللہ اور دے رسول نے دسی ہوئے. کوئی بندہ کہے آج کل میں جوان ہاں، میرے جناب جسم دے اندر طاقت ہے، فجر دیاں میں دو فرض نہیں بلکہ میں 8 فرض پڑھیا کرانگا. کیوں جی اندے 8 فرض پڑھنا قبول ہو جان گے؟ کوئی بندہ کہے جی مغرب دیاں 3 رکعتاں نے، عشاء دیاں 4 نے، مغرب ٹائم نیند بھی نہیں آئی ہوندی، بیدار ہونے ہیں، لہذا میں مغرب دیاں 4 پڑھ لینا، عشاء دیاں 3 پڑھ لانگا. کیوں جی ان دی نماز قبول ہوئے گی؟ نہیں. کیوں؟ مقدار جو اللہ اور دے رسول نے بیان کیتی ہے وہ ہونی چاہیے.
चौथी चीज प्यारे भाइयों कैफियत है, तरीका होना चाहिए जो मुहम्मद मुस्तफा दा होए। कोई बंदा उठे कहे जी नमाज पढ़न लग्या, मैं तो एक मजलिस बैठा मस्जिद के अंदर आके बैठा होए, कहे जी नमाज पढ़नी है, नमाज का टाइम हो गया है, क्यों ना होए बैठे बैठे पहले मैं तशहद कर लेना, फिर सजदा कर लाँगा, फिर उठ के रुकू करके फिर जनाब मैं क़याम कराँगा, फिर घर में चला जावाँगा। क्यों जी इंज दी नमाज हो जाएगी। तरीका कैफियत होनी चाहिए। और इत्थे मैं इस बात को भूल न जावा, और मेरे प्यारे भाइयों मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दियाँ एक नहीं दो नहीं 210 रिवायत, सही बुखारी सही मुस्लिम तिरमिजी निसाई हजरात सही रिवायात 210 रिवायत ने की पैगाम मिलता है। काना इदा कब रफ़अ यदै हज़्व मनकिबै औ खियाल उज़ुनै, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम जदों भी नमाज पढ़न लगदे नबी पाक अपने हाथ अपने कंधियां दे मुताबिक बराबर उठांदे या अपने कन्ना दी लौ दे बराबर। ते जेड़े मेरे भाई मेरे वीर अपने हाथ कन्ना तो तां लै जांदे ने, दसो ये केड़ी सुन्नत है? क्यों जी नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस है, सहाबी बयान करते ने आप जदों नमाज वास्ते खड़े होंदे अपना सज्जा हाथ अपने खब्बे हाथे रख दे, सुम्मा यशुद्दु बिही मा अला सदरी। और यारो इतना कॉमन लफ्ज है, हर बंदे नू समझ आंदा है कि सदर किनू कहंदे ने जी। हदीस दे अल्फाज ने नबी पाक अलैहिस्सलाम नमाज पढ़न लग्या अपने हाथ अपने सीने ते बंदे। हजरात चूँकि आज का प्रोग्राम मिशन विलादत मुस्तफा के हवाले नाल है ना, तो मैं जरूरी समझदा नबी पाक का जिहड़ा मिशन है ना, मिशन उन्होंने भी असी किसी हद तक याद करिए समझिए। प्यारे भाइयों जदों तक मेरा तुहाडा अमल नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे तरीके दे मुताबिक नहीं होएगा उदों तक वो सुन्नत नहीं बन सकता। पंजवीं चीज़ प्यारे भाइयों उनके जमाना यानी वक्त होंदा वो होना चाहिए जो कुरान व हदीस ने मुकर्रर किया। कोई बंदा कहे जी और जी 2 साल करोना आया सी, करोना तो बाद उमरे और हज का मौसम आया सी ना, किन्ना माशाल्लाह रश सी, तो कोई बंदा कहे जी मैं अगले साल जिलहिज्जा च नहीं बल्कि मैं तो मुहर्रम च हज करके आना है, उनका हज हो जाएगा जी? नहीं होएगा। क्यों? वक़्त जो कुरान व हदीस ने बयान कर दिता है उस वक़्त ते अमल करांगे तो हज होएगा, वगरना हज नहीं हो सकता। कोई बंदा कहे जी मैं कल सफ़र ते जाना है तो अज रात वावा वेला है, कल जोर असर की नमाज में हुणे ही पढ़ लवां, क्यों नहीं पढ़ सकता? क्यों? जो वक़्त कुरान व हदीस ने बयान कर दिता है उस वक़्त तो पहले असी नमाज भी नहीं पढ़ सकते। और छठी चीज़ प्यारे भाइयों फी मकानिहा, जड़ी जगह अल्लाह जुल जलाल ने और उनके पाक पैगंबर महबूब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दसी है, उस जगह ते अमल करांगे तो वो साडा अमल होएगा। कोई बंदा 47 चक दे, 1 नहीं 7 नहीं 10 नहीं 1000 चक्कर भी लगा लवे तो कहे जी मैं तवाफ कर लिया, मेरा तवाफ काउंट हो जाए। क्यों नहीं? तवाफ हो सकता होंदा? तवाफ बैतुल्ला जाके होएगा। हजरात ओ बैतुल्ला, हजरात जिंदे वर्गे बैतुल्ला लोगों ने कई बनाए, लेकिन प्यारे भाइयों दुनिया उस बैतुल्ला की मिसाल नहीं पेश कर सकती। क्यों? मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया जिस बंदे ने मस्जिद हराम बैतुल्ला दे अंदर एक नमाज पढ़ी अल्लाह उस बंदे नू 1 लाख नमाज का सवाब अता फरमाएगा। और 1 लाख नमाज पता जे किवें बनती है? को मेरे तुहाडे वर्गा अपने इलाके च पाकिस्तान च रह के 55 साल बाजमात 5 नमाजा अगर अदा कर दे तो फिर जाके बाजमात नमाज पढ़न का जड़ा 25 या 27 गुना सवाब है। हजरात 55 साल बाजमात नमाज पढ़ने वाला बंदा बैतुल्ला दी 1 नमाज दे बराबर हो सकता है। ताई तो किसी ने कहा है ना दिन कोलो वद लोको रात है मक्के दी, दिन कोलो वद लोको रात है मक्के दी, कदी जाके वेखो
है मक्के दी, दिन कोलो वध लोको रात है मक्के दी। जेड़ा भी कोई वेख लेंदा मक्का ते मदीना है, उसे वेले ओंदा लोको ठर जांदा सीना है। मौला सानू भी दिखा दे तू बरसात मक्के दी, दिन कोलो वध लोको रात है मक्के दी। हरम दे विच लोको जम जम पानी है, हरम दे विच लोको जम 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 पानी है। सोने उस पानी दी क्या अजीब कहानी है, कहानी जे सुनावा, कहानी जे सुनावा नहीं ओ बात मुक सकेगी। दिन कोलो वध लोको रात है मक्के दी। हजरात आओ तवज्जो फरमाओ, मेरे ताड़े महबूब पैगंबर दी सच्ची ताबेदारी करने वाले बन जाओ। नबी पाक अलैहिस्सलाम दे हुक्मां दी मुखालफत ना कीती करो। नबी पाक दा जित्ते हुक्म आ जाए, अपने दिल दी बात होए, अपनी बरादरी दी बात होए, अपने कौम दा रस्मो रवाज होए, हजरात उन्होंने छड़ दिता करो। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु सलाम फरमाते ने, ओ मेरी उम्मत दे लोगो, तरक्तु फीकुम शैअन किताब अल्लाह व सुन्नत रसूलिही लन तदिल्लु मा तमस्सकतुम बिहिमा। जदों तक कुरान और हदीस नो अपने सीने न लगा के रखोगे, कभी भी गुमराह नहीं हो सकते। और दूसरी रिवायत में आका फरमाते ने, लन तजिल्लु, उदों तक तुसी गुमराह नहीं होवोगे। कदों तक फरमाया, जो तक अल्लाह और उनके रसूल दी बात नो और मेरे अहले बैत नाल मोहब्बत करोगे, मेरे अहले बैत नाल प्यार करोगे। फरमाया जड़ा बंदा कुरान और हदीस दी बात मानदा है और मेरे अहले बैत नाल प्यार करदा है, लन यतफर्रका हत्ता यरिद अलैयल हौज़। कुरान और सुन्नत दी बात मनन वाला, मेरे अहले बैत नाल मोहब्बत करने वाला, कल क़यामत दा दिन होएगा, अल्लाह इस बंदे दी मेरे हौज़े कौसर ते मेरी मुलाकात करवा देंगे। हजरात आओ अगला अमल मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु सलाम दा साथ चाहते हो। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया, इन्ना औलन नासी बी यौमल क़ियामा अक्सरुहुम अलैया सलातन। फरमाया क़यामत दा दिन होएगा, मेरे नज़दीक तरीन करीब तरीन ओ बंदा होएगा जिन्हें दुनिया दे अंदर जितना ज्यादा तो ज्यादा मेरे ते दुरूद पढ़िया होएगा। कसरत दे नाल दुरूद पढ़ने वाला बंदा। हजरात फिर मैं क्यों ना दाते फिक्र देवा, आका ते दुरूद ते सलाम पढ़िए, मदनी ते दुरूद ते सलाम पढ़िए, हर वेले हर सुबह शाम पढ़िए। पढ़िया दुरूद ते बलावा टल गईया, कमली वाला आया ते बाहर मिल गईया। मुके गम खुशियां हजारा मिल गईया, कमली वाला आया ते बाहर मिल गईया। हजरात कसरत दे नाल दुरूद पढ़िया कर, मेरे पाक पैगंबर नाल तेनू सच्ची मोहब्बत है। फिर इस मोहब्बत दा मियार एवे, इस मोहब्बत दा मुतालबा एवे, तेरी मेरी जुबान ते दिन रात दे बेशुमार दफा दिन रात दे अंदर हजरात 10 मरतबा सुबह 10 मरतबा शाम सफर कर दिया होया घर दे अंदर मौजूद होवो। कसरत दे नाल मेरे पाक पैगंबर वास्ते तोहफा पेश करया कर। मेरे पाक पैगंबर दी हदीस सुन, अपना ईमान ताज़ा करो। फरमाया व इन्ना सलात उम्मती तुरज़ु अलैया। फरमाया मेरा उम्मती जदों भी मेरे ते दुरूदो सलाम पढ़दा है, उनदा तज़किरा फौरन मेरे कोल कर दिता जांदा है।
حضرات میرے پاک پیغمبر کو کیویں تذکرہ ہوندا ہے ان دی حقیقت نو اللہ ہی جان دے نے، لیکن پاک پیغمبر دا فرمان سنو، میرے آقا فرمان دے نے ان للہ ملائکۃ سیاحین فی الارض، اللہ پاک دے کچھ نورانی فرشتے نے جڑے زمین دے اندر ہما وقت چل پھر رہے نے، جنہ دی تلاش کیے، جنہ دی جستجو کیے، جتھے کتے بھی کوئی امتی نبی پاک علیہ السلام تے درود پڑھ دائے، فرمایا تواڈا او درود فوراً میرے کول پہنچا دیندے نے۔ اللہ اکبر۔ حضرات آؤ، گفتگو کافی لمبی ہوگی، میں اختصار نال صرف 3 حدیثاں بیان کر کے اپنی بات نو اختتام تے لے جاواں گا۔ میرے تہاڈے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دا اگر ساتھ چاہندے ہو، میرے پاک پیغمبر دا قرب چاہندے ہو، میرے پاک پیغمبر دا دیدار چاہندے ہو، میرے پاک پیغمبر نال اگر سچی تابعداری محبت ہے، پھر پیارے بھائیو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرامین نال محبت کریا کر، میرے آقا دے بول جڑے نے، میرے آقا دیاں گلاں انہاں نال پیار کریا کر، میرے آقا دے بول بڑے ہی میٹھے نے، بڑے پیارے نے۔ او میرے مدنی دے میٹھے میٹھے بول، میرے مدنی دے میٹھے میٹھے بول، او میرے مدنی دے میٹھے میٹھے بول، ادے دے کنا وچ رس نو ہے گھول، میرے مدنی دے میٹھے میٹھے بول۔ آقا دیا قدمت چلنا ضروری ہے، آقا دیا قدمت چلنا ضروری ہے، من یا نہ من میری ایہو مجبوری ہے، مینو امتی دے در تے نہ رول، مینو امتی دے در تے نہ رول، میرے مدنی دے میٹھے میٹھے بول۔ آقا جدو بولن قرآن بن جاندا ہے، آقا جدو بولن قرآن بن جاندا ہے، جگ لئی دلیل برہان بن جاندا ہے، جا کے رب دے قرآن نو تو کھول، جا کے رب دے قرآن نو تو کھول، میرے مدنی دے میٹھے میٹھے بول۔ حضرات آؤ، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا ربیعہ بن کعب رضی اللہ تعالیٰ عنہ، پاک پیغمبر علیہ السلام دیاں خدمتاں کرنے والے، میرے پاک پیغمبر دے خاص خدمت گزارا دے اندر انہاں دا شمار ہوندا ہے۔ ایک دن میرے آقا واسطے وضو دا پانی لے کر کے آئے نا، میرے آقا نے دیکھا کتنا خدمت گزارے۔ حضرات دین دی خدمت کریا کرو، دین والیاں دی خدمت کریا کرو، جیڑا بندہ دین والیاں دی خدمت کردا ہے اللہ پھر انہوں کیویں رنگ لاندا ہے۔ حضرات پھر زندگی دے اندر اللہ انہوں کس طرح دے انعامات نال نواز دیندا ہے، اور کل قیامت دا دن ہوئے گا اللہ اس خدمت دے بدلے کی انہوں انعامات تا فرمان گے۔ توجہ فرمایا جے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی نے آقا واسطے وضو دا پانی پیش کیتا نا، آقا بڑے خوش ہوئے، بڑے راضی ہوئے۔ میرے آقا نے خوشی دے اندر آ کے فرمایا، میرے صحابی سل سل توتا سل توتا، میرے صحابی جو دل دی خواہش ہے، جو تیری مراد ہے ان دا ذکر کر، میں رب کو دعا کراں گا اللہ تیری مراد پوری کر دین گے۔ حضرات میرے پاک پیغمبر دے صحابی نے کی منگیا؟ حضرات اس بہت بڑے اس جناب گولڈن آفر ہے، میرے پاک پیغمبر دا صحابی کچھ بھی منگدا، حضرات میرا ایمان ہے، یقین ہے میرے پیغمبر دی بات کدے جھوٹی نہیں ہو سکتی۔ حضرات عرب دے اندر تھے ویسے بھی اصول چلدا ہے، عربی لوگ نا انہاں دے ایک فطرتی کئی چیزاں ہوندیاں نے نا، عرب دا ایک اصول ہے کہ جدو کسی تے خوش ہوندے نے، راضی ہوندے نے نا، انہوں انعام دے اندر جو چیز دینی ہوندی ہے وہ اپنی مرضی نال نہیں دیندے، بلکہ ان دی خواہش ان دی مرضی پوچھدے نے۔ اب پچھلے دنوں چند سال گزرے نے، بیت اللہ دے ایک بہت بڑے امام نے نماز تراویح ہر سال جڑے چند ایک خاص ائمہ کرام بیت اللہ اندر تراویح پڑھاندے نے، انہاں دے اندر انہاں دا شمار ہوندا ہے ماہر المعیکلی، سب کو حافظہ اللہ تعالی۔ انہوں دے بارے نا استاد محترم قاری صہیب صاحب نے بیان فرمایا، کہنے لگے کہ انہوں دی امامت کس طرح ملی انہوں نے۔ ایک جلسے اندر انہوں نے تلاوت کی تھی، اس جلسے دی صدارت اس وقت دے جڑے انہوں دے بادشاہ سن
وہ कर रहे सी। उन्होंने तिलावत बड़ी पसंद आई। तिलावत सुनने तो बाद ना उन्होंने बुला लिया, बुला के कहन लगे कारी साहब तुसी बड़ा प्यारा कुरान पढ़िया, कुरान पढ़िया ईमान ताज़ा हो गया, लिहाजा मैं हम तुहानू कुछ देना चाहना, लिहाजा सल तोता, सल तोता जो तुसी मंगदे हो मंगो मैं तुहानू देंगा। तो उस कारी साहब ने की मंगया? कारी साहब फरमान लगे बादशाह सलामत अगर कुछ दे सकते हो ना तो फिर मैं एक दिल के अंदर ख्वाहिश रखदा अल्लाह मैनू बैतुल्ला दा इमाम बना दे। तो बादशाह ने फौरन नोट लिख के भिजवा दिता कि अज तो कारी साहब बैतुल्ला दे इमाम ने। मेरे पाक पैगंबर दे सहाबी नू भी नबी पाक ने फरमाया सल तोता, मेरे सहाबी तू मेरा खिदमत गुजार है, इस खिदमत दा दुनिया च मैं तेनों सिला की दे सकदा, जो तेरे दिल की ख्वाहिश है जिक्र कर, मैं रब को दुआ करांगा अल्लाह पूरी कर देंगे। सहाबी ने मंगया तो की मंगया? अस्अलुका मुराफक़तका फिल जन्ना, सोने महबूबा ए दुनिया की जिंदगी दी निस्बत ए मेरी किस्मत तुहाडी खिदमत गुजारी, तुहाडा सहाबी हो जाना। महबूब पैगंबर जी दुआ करो जिस तरह दुनिया की जिंदगी दे अंदर मेरी ए निस्बत और किस्मत बनी है, अल्लाह जन्नत भी दे देवे, जन्नत दे अंदर ए निस्बत भी दे देवे, किस्मत भी दे देवे। अस्अलुका मुराफक़तका फिल जन्ना, सोने महबूबा मैं चाहना जन्नत दे अंदर मैंने तुहाडा गवांड मिल जाए, मैं जदों चाहवां तुहाडा दीदार करदा रवां। हजरात मेरे पाक पैगंबर ने फरमाया मेरे सहाबी अवा खैर ज़ालिका, इन तो इलावा कुछ होर मांग ले। सहाबी फरमाते ने सोने अगर जन्नत मिल जाए, जन्नत के अंदर तुहाडा साथ और गवांड मिल जाए, जदों दिल चाहे तुहाडा दीदार कर सकां, इस तो इलावा होर दौलत केड़ी है जिहड़ी मैं मंगा। अल्लाह अकबर। हजरात तो जो फरमा मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया अगर मेरा साथ चाहते हो, अगर क़यामत वाले दिन मेरा दीदार चाहते हो दुनिया की जिंदगी के अंदर, फरमाया आना व काफिलुल यतीम, आना व काफिलुल यतीम फिल जन्नति कहातैन। दुनिया की जिंदगी के अंदर फरमाया किसी यतीम की कफालत करके आ जाओ। अज लोग जनाब कोई कहता मैं जनाब घर के अंदर एक कुत्ते का बच्चा पालिया, मैं उन्होंने जमान किया, मैं उनकी बड़ी खिदमत की, अपने आप च बड़ा खुश हो रहा होंदा है। कोई कहता जनाब मैं घर के अंदर एक तोता रखा, तोते की बड़ी खिदमत करदा। हजरात कोई कहता जनाब मैं घर के अंदर एक बिल्ली रखी हुई है, मैं बिल्ली नूं बड़ा संभाल के रखदा, बड़ी खिदमत करदा। और लोगों इन्ना जानवरों की खिदमत करना मैं कहना कोई हरज नहीं है, सवाब मिलेगा अगर नेक नीति नाल कर दो। लेकिन याद रखो अशरफुल मखलूकात अल्लाह पाक ने इंसान नू बनाया है। जिंदगी दे अंदर कोई एक ऐसा बच्चा भी तलाश कर लो ना, कोई ऐसी बच्ची भी जनाब नू तलाश करो जिदा माँ बाप दुनिया तो टुर गया होए, यतीम होए, उनके सर ते अपना दस्ते शफकत रख दो ना, उन्होंने तलीम दिलवाओ, उन्होंने बड़ा करो, उनकी शादी करवा दो। हजरात तुसी उनकी परवरिश करोगे, मेरे पाक पैगंबर फरमाते ने कल क़यामत दा दिन होएगा अल्लाह जन्नत अंदर इंज साथ अता कर देगा जिवें ए दो उंगलियां ने। हजरात आखिरी हदीस मेरा सलाम मेरे थोड़े महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जिस बंदे नु अल्लाह पाक ने दो बेटियां अता फरमाइया, मन आला जारियतैन, फरमाया जिन्हें जिंदगी दे अंदर दो बेटियां दी परवरिश की थी, दो बेटियां अल्लाह पाक ने दितियां। हजरात मत्थे वट नहीं पाया, हजरात उन्होंने बुरा भला नहीं कहता, उन्होंने बेटियां वर्गा प्यार करता है, बल्कि बेटियां तो वध के प्यार करता है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया सी ला तुकरिहुन्नल बनात फ़इन्नहुन्नल मूनिसात अल गालियात। और लोगों
बेटियां नू बुरा भला ना जानिया करो, ये बड़ियां महंगियां होंदियां ने, ये बड़ियां कीमती होंदियां ने, ये मापियां दा बड़ा ख्याल रखण वालियां, मापियां दी बड़ी खिदमत करने वालियां होंदियां ने। बल्कि मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, जिस बंदे नू अल्लाह पाक 3 बेटियां अता कर देंदा है, मन कानत लहू सलासु बनातिन औ अखवातिन, 3 बेटियां होनियां 3 बहना होन, फरमाया उन्हां दी तरबियत करदा है, वत्तक़ल्लाह फीहिन्ना, अल्लाह को डर के उन्हां दी तरबियत करदा है, व अतअमहुन्ना, उन्हां नू खिलांदा है, व सक़ाहुन्ना, उन्हां नू पिलांदा है, व कसाहुन्ना, उन्हां नू अच्छा लिबास पहनांदा है, व रब्बाहुन्ना, उन्हां दी अच्छी तरबियत करदा है, जवान होंदियां ने उन्हां दी शादी कर देंदा है। फरमाया कल क़यामत दा दिन होएगा, जा यौमल क़ियामा अना वहुआ कहाज़ा, क़यामत दा दिन होएगा, अल्लाह जुल जलाल दी दरबार दे अंदर जदों पेश होवांगे, हजरात मेरे पाक पैगंबर फरमांदे ने इंज मेरे नाल होएगा जिवें ए 2 उंगलियां ने। और दूसरी रिवायत दे अल्फाज ने फरमाया, इंदे और जन्नत जहन्नम दे दरमियान, इस बंदे और जहन्नम दे दरमियान ये 3 बेटियां या 2 बेटियां, फरमाया एक मजबूत दीवार और पर्दा बन जान गईयां, यानी इनू जहन्नम तो बचाण दा जरिया बन जान गईयां। दुआ करो अल्लाह पाक सानू ऐसे अमाल करन दी तौफीक अता फरमाए, जिन्हां दे करन दी वजह नाल सानू नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा कुर्ब और साथ भी मिल जाए और नबी पाक दा दीदार भी मिल जाए। जो कुछ बयान किया अल्लाह पाक अमल दी तौफीक अता फरमाए। वमा अलैया इल्लल बलाग।